گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو وی سوہنیو، دیکھ لوو، اسیں سوہنیاں سوہنیاں اپنیاں پنیاں بنا لئیاں نیں تے بڑی محنت لگی ایہدے تے بئی، ایمان دے نال محنت تے کافی لگدی اے، پر ایہہ وے کہ فیر ذرا مزے وی تسیں چکدے او نا۔ اک دفعہ محنت کردے او، فیر مہینہ، ڈیڑھ مہینہ تسیں آرام نال بیٹھ کے انجوائے کردے او اس چیز نوں کہ پنی جیہڑی اے بڑی زبردست فوڈ اے، کہ طاقت جیہڑا نا پورا اک پیکج اے۔ تے اوہ تسیں اوہدے وچ ہر نٹ آ جاندا اے، دیسی گھیو وی شامل ہو جاندا وے۔ تے تسیں مزے لے لے کے کھاؤ جی۔ بئی ایہہ تے پورا کھا کے تہانوں دکھا دینی آں۔ بئی محنت تاں کیتی اے، ہن تے چنگا تاں لگے گا ای۔ جیہنے محنت کیتی اے، اوہنوں تے چنگا لگنا ای اے۔ جیویں الچی دا جیہڑا ذائقہ آندا اے نا، اوہ بہت اچھا لگدا اے۔ اچھا جی، اسیں تہاڈے کمنٹ تھوڑے جیہے پڑھ دینے آں۔ لور لورے، لور لورے، لور لورے، لور لورے، جیہنے لور نئیں تکیا جمیا نئیں، جیہنے لور نئیں تکیا جمیا نئیں، لور لورے، لور لورے۔ تے بئی لاہور کہنا بڑا ای اوکھا لگدا وے، جدوں تک اسیں لہور نہ کہہ دئیے تے اودوں تک مزہ ای نئیں آندا۔ اور لاہور ایسا لفظ لگدا اے، تے اصل چ ناں تاں لاہور اے، پر ایہہ وے کہ تھوڑا اوپرا اوپرا پن لگدا وے۔ بئی لہور کہن چ بڑا سکون جے۔ تے ارنا لکھدے پئے نیں، اوہناں نے کمنٹ لکھیا وے کہ لہور لہور اے، تے میں وی لاہور دی آں۔ تے بئی تسیں لگدی لاہور دی آ، جس حساب نال ہسدی آ، کڑی دا پتہ کرو کیہڑے پنڈ دی آ، کیہڑے شہر دی آ، ہو لگدی پنجاب دی آ۔ تے لو بئی شمع، ایہہ تہاڈے لئی، ارنا لئی، اور جیہڑے دوست میرے اوتھوں لاہور دے نیں، شبیر حسین صاحب، ساریاں لئی جیہڑا نا ایہہ کہہ تا بئی لہور لہور اے۔ تے لاہور واقعی وی لاہور اے۔ چلو، تسیں ساڈا کمنٹ کیتا ارنا، بہت شکریہ تہاڈی محبتاں دا۔ تے لائبہ نے تن ہارٹ بھیج دتے۔ بئی لائبہ کول تاں دل توں سوا ہے ای کجھ نئیں ساڈے واسطے۔ لائبہ نے پرسوں مینوں اک گل کہی۔ لائبہ میری بھانجی اے تے اوہ میرے یوٹیوب جرنی چ اوہنے میرا بڑا ساتھ دتا وے۔ کہ شروع چ جدوں میں کرنی ساں، مینوں دسدی سی، اس طرح کرنی سی، اس طرح کرنی سی۔ ہے تے بچی اے، ساری چھوٹی اے، لیکن فیر وی اوہنے میرا بڑا ساتھ دتا لائبہ نے۔ تے لائبہ نے مینوں، پرسوں گل ہوئی لائبہ دے نال، تے لائبہ نے کہیا، "خالہ، جو آپ کے ساتھ آپ کے دوست تھے نا، اوہ بڑے سچے تہاڈے دوست سن۔ اوہنے ساریاں دے کمنٹ پڑھے نا، کہندی اینے مہینے توں بعد وی اوہ سارے لوک تہاڈے نال آ کے جڑ گئے نیں تے بڑے لائل نیں، بس بڑے چنگے نیں۔" لائبہ نے تعریفاں کیتیاں تہاڈے ساریاں دی۔ میں تے کرنی کرنی آں، لائبہ نے وی بڑی تعریف کیتی کہ بئی تسیں واقعی سارے چنگے او۔ تے اک تہانوں اک اضافی تہاڈے نال مل گیا گواہی۔ نوشابہ نعیم نے وی لکھیا ماشاءاللہ۔ عظمیٰ کہندے پئے نیں، اچھا، عظمیٰ دا، اچھا، پرانا وی کہ اوہناں نے جے لکھیا سی کہ جیہڑا سوٹاں دے حوالے نال جیہڑا لکھیا سی کہ بہت سوٹ چنگے نیں تے اللہ پاک پہننا نصیب کرے۔ تے اوہناں کہیا چند رات والے دن سانوں تے جتیاں کپڑے پان دا اینا شوق ہوندا سی کہ ساری رات نیند ای نئیں آندی سی کہ سویرے اٹھ کے اسیں پانا اے۔ واقعی بئی اوہ ٹائم بڑا پیارا سی کہ جدوں نیند ای نئیں آندی سی کہ سویرے اٹھ کے اسیں عید دے کپڑے پانے نیں۔ تے ناہید محمود کہہ رہے نیں کہ بہت پیاری باتیں ہیں باجی، کوکنگ تو لاجواب ہے۔ لو بئی، ناہید نے وی کریڈٹ دے دتا وے۔ ناہید، ساریاں تہاڈیاں محبتاں نیں، ورنہ یقین منو کوئی ایسی گل نئیں اے، لیکن ایہہ وے کہ اچھا لگدا مینوں، خود تہاڈے نال گپ شپ کرنا اچھا لگدا۔ اور ناہید نے میرے اوہ جیہڑا میں کجل پایا سی نا، کجرا محبت والا، اکھیوں میں ایسا ڈالا، کجرے نے لے لی میری جان، ہائے رے میں تیرے قربان۔ تے اس دے اتے ناہید نے کمنٹ کیتا سی کہ باجی، تسیں بڑے فنی پئے لگدے او۔ کجلے والی لک جیہڑی سی نا، بڑی میری فنی سی واقعی۔ بڑی فنی سی، لیکن ناہید تہانوں شاید ہن پتہ چلیا کہ فنی میں لگ نہیں رہی سی، میں فنی ہیگی آں ہمیشہ توں۔ اس طرح ہی میرا لک جیہڑا ہے نا فنی ہے۔ تے بہت شکریہ جی ناہید، تہانوں فنی لگی تے مینوں بڑا چنگا لگیا کہ جدوں فنی بیبی کوئی کہہ دیندا ہے تے فنی بیبی the مطلب ہے تہاڈے اندر دا بچہ کوئی جاگ رہیا وے، اوہ فن کر رہیا وے اور اوہ زندہ وے اوہ۔ تے بس وی ٹھیک ہے، فنی بیبی۔ میری اک دفعہ بھتیجی میرے نال بیٹھی سی، اوہ میریاں دو گتاں کر رہی سی، چھوٹی سی۔ میں کراچی گئی، اوہنے ادھر، "پھپھو میں آپ کی چٹیاں کروں؟" میں کہیا، "ہاں۔" اوہنے میری گتاں کرتیاں، فیر میرے جیہڑے بونڈے لا دتے، تے اس طرح میرے نال ہنسی مذاق کردی رہی۔ سرخی اوہنے، چھوٹی بچی سی، اصل بے ڈھنگی جیہی اک لپسٹک لا دتی۔ فیر مینوں دیکھ کے کہندی، "کیا لگ رہی ہو؟" کہ جی، "چھنی بیبی، آپ چھنی بیبی لگ رہی ہو۔" تے بھئی چھنی بیبی اسیں ہیگے آں۔ بہت شکریہ ناہید، تسیں سانوں فنی آکھیا، ایہہ دل دی گہرائیاں نال تہاڈا شکریہ۔ تے شمع چوہدری کہندے نیں، آپ نے بالکل صحیح کہا کہ گھر کا کھانے کا کوئی مقابلہ نہیں، گھر کا کھانا سائلنٹ لگژری ہے۔ بھئی سائلنٹ کلر توں بعد سائلنٹ لگژری وی آ گیا جے میدان وچ۔ شمع نے بڑا اچھا جملہ کہیا وے، مارکیٹ which سٹیا وے شمع نے اچھا اک جملہ کہ سائلنٹ لگژری۔ تے بہت شکریہ جی شمع کہ تسیں کی کہندے نیں سانوں ایہہ جملہ وی متعارف کروایا تے ساڈے ویہڑے چ وی آ کے بیٹھے۔ تے کی کہندے نیں، شمع وی لاہور توں نیں تے اج سارے لاہوریے خوش ہو جاؤ، اسیں تہانوں لاہور والیاں نوں اسیں خوش کر دتا وے۔ تے شبیر حسین صاحب کہندے پئے نیں، اللہ تعالیٰ انکل نوں کروٹ کروٹ جنت نصیب فرماوے تے تہانوں صبر، آمین۔ بہت شکریہ شبیر حسین صاحب۔ تے اوہناں نے کہیا پھلیاں جیہڑیاں نیں سٹرنگ بینز دے کہاندیاں نیں تے بہت سواد بندیاں نیں۔ اسیں ہالے تیکر ماپیاں دا ہی کھا رہے ہاں تے اللہ دا شکر ہے سانوں ہالے اوہناں نے گھروں نہیں کڈھیا۔ وی شبیر حسین صاحب، تسیں بڑے خوش قسمت ہو کہ تہاڈے سر تے ماں باپ دا سایہ سلامت ہے اور اللہ پاک اوہناں نوں سلامتی دیوے۔ اللہ پاک اوہناں نوں بہت تہاڈیاں خوشیاں دیکھنیاں نصیب کرے اور تہاڈے سر تے اوہناں نوں سلامت رکھے کہ ایہہ بہاراں جیہڑیاں نیں نا زندگی چ جدوں چلیاں جاندیاں نیں، فیر پتہ چلدا وے کہ ایہہ بہاراں کنیاں قیمتی سن ساڈے واسطے۔ جنہاں دے سر تے ماں باپ بیٹھے نیں، اللہ پاک اوہناں نوں حیاتی دیوے تے اوہ اوہناں نوں چاہیدا کہ اوہناں دی قدر کرن۔ تے شبیر حسین صاحب نے بھئی کمنٹ وی کر دتا، کہندے ہن تے بس اسیں اوہ ہالے تک سانوں اوہی پئے کھواندے نیں۔ تے اوہناں نے کھوانا وے۔ باقی ایہہ وے کہ بچپن دے حوالے نال جیہڑی گل سی کہ بچپن چ انسان ضد کردا وے، تھوڑا جیہا شوق ہوندا ہے تھوڑا جیہا، باقی وڈے ہو کے تے عقلاں آئی جاندیاں نیں کہ اسیں بے جا فرمائشاں نہیں کرنیاں۔ تے شبیر حسین صاحب، مینوں اک ہور گل دسو، تسیں اکثر اپنی والدہ دا ذکر کردے ہو، کی تہاڈی والدہ وی بیٹھ کے پرانے زمانیاں دے قصے سندے نیں؟ اوہناں نوں کدی تسیں ولاگ دکھایا وے؟ اگر نہیں دکھایا تے نال بٹھا لیا کرو، اوہناں نوں وی دکھایا کرو کہ اوہناں نوں وی شاید اچھا لگے گا، کیونکہ پرانیاں گلاں سننا میرا خیال ہے پرانے لوکاں نوں چنگا لگدا وے۔ تے چلو جی، بہت شکریہ شبیر حسین صاحب تہاڈیاں محبتاں دا۔ تے کے بیگم کہندے پئے نیں، "Sister, I like your vlog, nice cooking, ماشاءاللہ۔" بہت شکریہ کے بیگم۔ کے بیگم، میں تہانوں اک گل دساں کہ تہاڈے کہن تے میں کوکنگ دی اج ویڈیو شیڈیو پا دینی ہے۔ یقین منو کہ تسیں اینی تعریف کر دیندے ہو اور تسیں ہمیشہ کہندے ہو کہ بڑی چنگی کوکنگ، چنگی کوکنگ، تے بھئی اینوں ہاسا وی آ جاندا بعض دفعہ کہ اینی تسیں تعریف کر دیندے ہو کہ چلو بہت شکریہ۔ لیکن ایہہ وی کہ ویسے میں کوئی کوکنگ چینل نہیں ہے، کچھ نہیں ہے، بس اسیں گپ شپ کردے سادی ہانڈی پکا لینے آں۔ میں تہانوں دس دینی آں، لیکن تسیں اکثر کمنٹ وچ لکھدے سو کہ تسیں کوکنگ the پاؤ، سسٹر پلیز تسیں شیئر کرو اپنی کوکنگ۔ اس توں تہاڈے کہن تے فیر میں تھوڑا بہت نال ہانڈی کو تڑکا لگانا شروع کر دیا ہے، ورنہ تے اسیں تے سدھا سدھا ہی چل رہے ساں۔ تے بہت شکریہ کے بیگم تہاڈی محبتاں دا۔ اور میرے واپس آن چ وی تہاڈا بڑا وڈا کردار ہے کہ تسیں اپنا جیہڑا لکھی یاد اک کہ میرا بالکل ینگ بیٹا ڈیتھ ہو گئی ہے، اللہ پاک تہانوں صبر دیوے اور اوہنوں جنت چ جگہ دیوے، اور تسیں اپنا شیئر کیتا تے میری بڑی ہمت بندھی کہ میں وی اس طرف واپس آواں۔ تسیں بڑی میری ہمت بندھائی ہے۔ تے باقی جیہڑا ہور کیہدا وے، انیلا دا آیا ہے۔ انیلا کہندی پئی ہے، thank you sister, تے تسیں بہت ہی آلویز تسیں گریٹ ہو تے میں تہاڈی کمپنی نوں بڑا انجوائے کرنی آں۔ تے اوہناں نے کہیا کہ تسیں بڑے گریٹ ہو اور بڑا اوہناں نے مینوں چنگا لکھیا۔ تے چلو وی، بہت شکریہ تہاڈی محبتاں دا۔ اوہناں نے کہیا، "تہاڈی ہیبٹ تہاڈی جیہڑی اے نا بڑی چنگی لگدی اے۔" او ساڈیاں ہیبٹاں تہانوں چنگیاں لگدیاں نیں، سانوں ہور کی چاہیدا وے کہ ساڈیاں ہیبٹ تہانوں چنگی لگدی۔ بہت شکریہ انیلا تہاڈی محبت دا۔ تے چلو جی، اسیں تہانوں میں تھوڑی جیہی اک شاعری سنا دینے آں۔ اوئے ہوئے، گل تے ہو گئی اے لمی، اوئے ہوئے ہوئے۔ تے بچے تھی نا میں تھوڑی جیہی اک شاعری سنا کے تے میں فیر تہاڈے کول اجازت چاہنی آں کہ ہمیشہ میری گل جیہڑی اے نا اوہ لمبی ہو جاندی اے۔ پتہ نہیں کی، میں کوشش تے کرنی آں کہ میں مختصر گل کراں، پر ہو نہیں سکدا۔ ہو نہیں سکتا، ہو نہیں سکتا، ہو نہیں سکتا۔ ہم بے وفا ہرگز نہ تھے، پر ہم وفا کر نہ سکے۔ ہم بے وفا، تے چلو بھئی، ہم بے وفا ہرگز نہ تھے۔ تے اسیں عشق سمندر نہیں جانا، سانوں کیتا لہر شکار۔ اسیں ڈبے عشق دی نہر اچ، اسیں اک ہاسے دی مار۔ اسیں منگدے درد علاجاں، پئی گجھی عشق دی مار۔ ہن کنج سمیٹیے خود نوں، اساں ہو گئے تارو تار۔ اسیں کھلرے ٹوٹیاں وانگوں، ساڈے ٹوٹے بے شمار۔ سانوں عشق سمندر نہیں لینا، سانوں کافی اے اکو ای یار۔ لو بئی، سانوں کافی اے اکو ای یار۔ ایہہ پنجابی دی بڑی اچھی میرے کول پئی سی اک، تے میں تہانوں سنا دتی کہ چلو بھئی، شاید تہانوں وی اچھی لگے۔ اگر تہانوں ایہہ شاعری اچھی لگے تے ضرور کمنٹ وچ دسیو۔ اور جیہڑا اسیں جس طرح پڑھی اے، اوہ تے اسیں ناس ماریا ای ماریا وے۔ جب یاد کا البم کھولوں تو کچھ لوگ بہت یاد آتے ہیں۔ میں گزرے دنوں کا سوچوں تو کچھ لوگ بہت یاد آتے ہیں۔ اب جانے کس نگری میں سوئے پڑے ہیں برسوں سے، میں رات گئے تک جاگوں تو کچھ لوگ بہت یاد آتے ہیں۔ کچھ باتیں تھیں پھولوں جیسی، کچھ خوشبو جیسے لہجے تھے۔ میں شہر چمن میں ٹہلوں تو کچھ لوگ بہت یاد آتے ہیں۔ وہ پل بھر کی ناراضگیاں اور مان بھی جانا پل بھر میں، اب خود سے جب بھی روٹھوں تو کچھ لوگ بہت یاد آتے ہیں۔ لو بھئی، جب یاد کا البم کھولوں تو کچھ لوگ بہت یاد آتے ہیں۔ تے ایہہ جی ساڈی اج دی گپ شپ، تے اسیں فیر تہاڈے نال ملاقات کراں گے انشاءاللہ، زندگی رہی فیر۔ مینوں تہاڈی کمنٹ دا شدت نال انتظار رہندا اے۔ کمنٹ آن دا مطلب ہوندا اے کہ اسیں اگے گل ودھانی اے بھئی، گل ودھانی ہی ودھانی اے کہ جد تسیں اوہ جو کہندے نیں، لسی تے لڑائی جیہڑی اے نا، اوہ جنی مرضی ودھا لوو۔ کہ لسی چ پانی پائی جاؤ تے لسی ودھدی جاندی اے، تے لڑائی وی جنی ودھانی چاہو ودھا لوو۔ پر اسیں لڑائی نہیں ودھانی، اسیں پیار ودھانا وے۔ تے تہاڈے کمنٹ آندے رہن گے تے ساڈا جیہڑا نا اس طرح ہی چلدا رہے گا۔ سوہنیو، اج اسیں بنا رہے آں السی دیاں پنیاں۔ السی دیاں پنیاں مشہور و معروف جیہڑا نا پنجابیاں دا کھاجا وے کہ بڑے شوق نال کھادیاں جاندیاں، سردیاں دا خاص آئٹم۔ ساڈے نانیاں دادیاں دے زمانے توں وی پہلوں دی شاید ایہہ گل اے کہ پنیاں بنا کس طرح گھراں چ سردیاں نوں رکھیاں جاندیاں سن اور فیر لوک صبح ناشتے وچ یا دوپہر نوں چائے دے نال جدوں وی، بڑی طاقتور چیز اے۔ اور جیہڑا فلیکس سیڈ اے، ایہہ بڑا ہی طاقتور سیڈ اے تے ایہدے وچ اومیگا 3 فیٹی ایسڈ بہت کجھ ہوندا اے بھئی ایہدے وچ، تے بڑی فائدے مند ساڈیاں چیزاں نیں۔ اج جیہڑا نا سائنس ثابت کر رہی اے کہ نٹس اور ایہہ چیزاں واقعی فائدے مند نیں۔ تے السی دی پنیاں لین واسطے اسیں السی لئی اے، دو پیکٹ میرے کول السی دے نیں۔ باقی ایہدے وچ جائے گا بادام، بادام جان گے اور ایہدے وچ جائے گا، ایہہ پستہ اے میرے کول اور کشمش اے اور ایہہ میرے کول تل دا پیکٹ پیا اے اور نال جائے گا جی ایہہ جیہڑا چار گوند ایہدے وچ اسیں پاواں گے اور تھوڑے جیہے میرے کول کاجو وی پئے نیں، اسیں کڈھ لینے آں۔ کاجو بہت قلیل مقدار وچ نیں، لیکن چلو جنے وی ہیگے نیں نا، اسیں اوہ پا لواں گے۔ تھوڑے جیہے میرے کول کاجو وی پئے نیں۔ اسیں ایہہ ساریاں چیزاں، میوے دا تے کوئی اوہ نہیں حساب کہ تسیں میوہ جو مرضی ایہدے چ پا لوو۔ اگر تسی کوئی دوسرے سیڈز وی پانا چاہو تے اوہ وی پا سکدے او۔ تے میرے کول ایہہ تھوڑا کھوپرا وی پیا وے، اسی ایہہ وی شامل کر لواں گے، کیونکہ میوہ ایسی چیز اے کہ جنے مرضی نٹس اور چیزاں تسی اپنی مرضی نال شامل کر سکدے او۔ میرے کول جیہڑیاں چیزاں گھر سن، میں اوہ شامل کر رہی آں۔ تے اسی اج بنا رہے آں جی السی دیاں پنیاں، تے اوہدے وچ جائے گا آٹا تے چینی دی اسی چاشنی بناواں گے تے فیر ایہناں نوں ساریاں نوں مکس کراں گے۔ تے جنا جیہڑا السی اے نا، جنی وی ساڈی السی ہوئے گی، اوہ توں ڈبل جائے گا آٹا۔ مطلب 1 کپ اگر السی اے نا، تے 2 کپ آٹا جائے گا ایہدا، اس طرح وی کہ ایہنوں بھنن دا۔ تے باقی ایہہ وے کہ میوہ فیر تسی اپنی مرضی نال اک مٹھی پا لو، دو مٹھیاں پا لو، چار۔ اوہ کہندے جنا پاؤ، جنا گڑ پاؤ اونا مٹھا۔ اوہ حساب ایہدا ہوئے گا کہ جنا گڑ پا لو گے تسی، اوہ مٹھا ای مٹھا ہونا وے۔ تے اسی ہن شروع کرنے آں آٹے دی بھنائی اور ایہنوں ناپ کے اور ایہدی وی بھنائی، تے فیر نال نال تہانوں شامل رکھنے آں۔ بڑا باؤل جیہڑا وے میرے کول السی دا وے، اسی ایہدے وچ شامل کر دیواں گے اور ایہنوں کوئی آئل وغیرہ نہیں پانا، بس سادہ ہی اسی ایہنوں بھننا وے۔ السی ساڈی بھج گئی اے اور دیکھو اچھی ایہدے چوں نا ٹڑک ٹڑک دی آوازاں وی آن لگ گئیاں نیں اور خوشبو وی فیل ہو رہی اے۔ ہن آٹے نوں تھوڑا سیک لواواں گے۔ کجھ لوک ایہدے وچ بیسن دا وی استعمال کردے نیں، پر ساڈے گھر جیہڑی بندیاں نیں، اوہ آٹے دے نال ہی بندیاں۔ اسی اس میوے نوں وی ڈرائی روسٹ کر لاں گے، بادام، پستہ، کاجو۔ کشمش نوں ذرا اسی سیک نہیں لوانا، اسی اس طرح ہی پاواں گے۔ تے باقی چیزاں نوں اسی جیہڑا کھوپرا وی اسی اس طرح ہی ایڈ کراں گے۔ تل وی جیہڑے نیں اسی، کی کہندے نیں، اینڈ چ پاواں گے، ہلکا جیہا تل نوں سیک لواواں گے، کیونکہ تل بہت چھوٹا ہوندا اے نا، تے جل جائے گا اگر میں ہنے توں ایہدے چ شامل کر دیواں گی تے۔ تے بس بھئی ایہنوں تھوڑا جیہا اسی لوانا تاکہ ایہدے اندر دی نمی وغیرہ جیہڑی نا تھوڑی نکل جاوے۔ روسٹ کر کے کڈھ لیا۔ ہن اسی جیہڑا نا ایہنوں تل نوں تھوڑا جیہا سیک لواواں گے، بہت تھوڑا جیہا، تے بس ہلکا جیہا وی جیہڑا نا ایہدی نمی ختم ہو جاوے۔ لو جی، دیسی گھیو اسی پا لیا وے تے ایہدے وچ فیر گوند جائے گی۔ گوند جیہڑی اے، ایہہ پھلدی اے اور فیر ایہنوں اسی پیس لواں گے۔ گوند وی بہت اچھی اے۔ ایہہ ساڈیاں ساریاں پرانیاں چیزاں جیہڑیاں نیں نا، صحت دے حوالے نال بڑیاں اچھیاں نیں۔ ایہہ گوند اگر تسی اس طرح پیس کے، بھن کے، پیس کے رکھ لوو اور تسی فیر 1 چمچ دودھ دے نال کھا لوو نا، تے اوہ تہاڈے گوڈیاں دا درد، جیہڑے جوڑاں دا درد، اوہناں واسطے ویسے وی بہت اچھی اے۔ لیکن ساری چیزاں وچ استعمال ہو جاندی اے، ٹیسٹی بن جاندی اے، مٹھائی ٹائپ اک گھر دی چیز بن جاندی اے۔ تسی اک پنی چکو تے کھا لوو۔ ہن اسی میوے نوں اور ایہنوں السی نوں، ساریاں چیزاں نوں اسی پیس لواں گے اور فیر آٹے وچ ملاواں گے۔ تے نال نال اسی چاشنی بنا لینے آں۔ چاشنی وچ جیہڑی 2 کپ پانی پایا میں، پر اک چینی تسی اپنے حسب ذائقہ پاؤ گے۔ ساڈے گھر چینی ذرا گھٹ کھادی جاندی اے، تے اس توں میں گھٹ پاواں گی، تقریباً پونا کپ پاواں گی، بہت زیادہ نہیں۔ اور اک چٹکی میں نمک پایا وے۔ آٹا، السی، جنا اسی میوہ پیسیا سی سارا، گوند، سب اسی پیس کے اور اچھی طرح ہتھاں نال یکجان کر لیا، کیونکہ آٹے نوں جدوں بھنو، بعض وقت چھوٹی چھوٹی اک گٹھلی آٹے چ بن جاندی اے۔ اچھی طرح اسی گٹھلیاں شٹلیاں ختم کر لئیاں نیں، کوشش کیتی اے اسی اوہنوں کرن دی۔ باقی کجھ میرے کول زیادہ ہی بن گیا سی جیہڑا، تے میں ادھا کڈھیا وے، ادھے نوں پہلے بناواں گی، کیونکہ جیہڑی پرات اے نا، اینی ایہدے چ گنجائش سی کہ میں اینا ایہنوں مکس کراں۔ ایہدے وچ جائے گا دیسی گھیو جائے گا۔ ہن دیسی گھی کا تڑکا ماریں گے ہم۔ تے نال جیہڑا تھوڑا ساڈا کھوپرا پیا سی، چلو تھوڑا جیہا کھوپرا وی سٹ دینے آں۔ بھئی جو آتے جاؤ، ڈالتے جاؤ، آنے دو، آنے دو۔ اوہ بس جیویں کنی وی بھری ہووے نا، تے اوہ فیر وی جیہڑا کنڈکٹر اے نا، اوہ کہندا، "آنے دو، آنے دو۔" اوہ بھری جاندا وے، بھاویں کسے دا ساہ نکل جاوے۔ تے بس بھئی ایتھے وی ایہی حساب اے کہ آنے دو، آنے دو، کہ اسی ایہنوں جیہڑا باقی چیزاں اساں اوہدے نال وی اچھی طرح مکس کر لاں گے تھوڑا جیہا، اور فیر اسی ایہدے وچ جیہڑی ساڈی چاشت تیار ہو گئی اے چاشنی، تے اسی اوہنوں وی مکس کراں گے۔ فیر بس گرم گرم ایہنوں بنانا ہوندا وے۔ میں گلوز تے پا لئے نیں، لیکن گلوز نیں ربڑ دے، لیکن کوشش ہوندی اے کہ بس ایہنوں گرم گرم نوں فیر تسی بنانا ہوندا وے، کیونکہ اگر گرم نہیں، ٹھنڈا ہو جائے گا نا، فیر پنیاں صحیح نہیں بنن گیاں۔ تے چلو جی، اسی دیسی گھیو ایہدے چ رلا لیا اے، تھوڑا جیہا میں ہور پا لینی آں، طاقت کی بات ہے۔ تھوڑا جیہا ہور اسیں پا لینے آں۔ تے ایہدے وچ اسیں ہن پانے آں جیہڑا اسیں چاشنی بنائی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساری اسیں اک دفعہ نہیں پا دیواں گے، کیونکہ تھوڑا اسیں دیکھ لواں گے، چیک کر لاں گے کہ مطلب جس لڈو بنان جیسی ہو جاوے تے فیر اسیں اوہنوں ہور پا لاں گے، ضرورت ہوئے گی۔ اکو دفعہ نہ انڈیل دوو۔ تے لو بئی، نانیاں دادیاں دے زمانے دی ریسپی اج بن رہی اے۔ نانی تیری مورنی کو مور لے گئے، باقی جو بچا تھا کالے چور لے گئے۔ نانی تیری مورنی کو مور لے گئے، باقی جو بچا تھا کالے چور لے گئے۔ تے نانی تیری مورنی کو مور لے گئے۔ ایہہ بچیاں دی بڑی مشہور نظم اے، بچے بڑے شوق نال سندے نیں اور میرا خیال ملینز توں وی زیادہ ایہدے ویوز آئے ہون گے یوٹیوب تے، کیونکہ جیہڑا بچہ دیکھو ساڈے گھر دے تے ہر بچے نے سنی اے، اور سپیشلی ساڈے رافع نے بہت سنی اے۔ جو ختم ہوندی سی، اوہ فیر میرے کول آندا سی کہ نانی لا دو۔ اوہ نانی نے ساڈی جان کھا لئی سی، فیر اسیں اوہنوں لا کے دیندے ہوندے ساں۔ ان چوروں کی خوب خبر لی موٹے تھانیدار نے، جنگل میں بھی خوب نچایا جنگل کی سرکار نے۔ نانی، نانی تیری مورنی کو مور لے گئے، باقی جو بچا تھا کالے چور لے گئے۔ نانی تیری مورنی کو مور لے گئے۔ ویسے جیہڑا ہتھ نال کم کرنا آندا اے نا، کہ اللہ پاک نے انسانی ہتھ چ اینا اک حس وی دتی اے کہ نال نال گرم سرد وی تسیں اوہدا چیک، مطلب پتہ چل جاندا وے، اور تہانوں اوہدی ایہہ وی پتہ چل جاندا اے کوئی چیز ڈھلی ہو گئی تہاڈے کولوں یا کوئی چیز جیہڑی اے سخت اے ہلے۔ بہت زیادہ انسانی ہتھ جیہڑے نیں حساس، پورا جسم ای انسان دا اللہ نے اینا اک اک رگ، اک اک چیز ایسی بنائی اے کہ دیکھو، اک کوئی چیز ساڈی اکھ چ پیندی اے تاں سانوں پتہ چل جاندا اے، دند وچ کوئی چیز پھس جاوے تے تاں پتہ چل جاندا اے۔ تے لو جی، ایہہ ہو گیا۔ میں تہانوں، بسم اللہ الرحمن الرحیم، اسیں اک پنی بنانے آں تاکہ باقی میں تہانوں ساریاں بنا کے دکھانی آں، لیکن اک جیہڑی اے۔ تک سجنا ڈورا میری اکھ دا، لشکے وے لونگ میرے نک دا، ماردا لٹاں رنگ بُلھیاں تے سکدا۔ تک سجنا، تک سجنا ڈورا میری اکھ دا۔ تے لو بئی، ایہہ سارا ساڈے ہن ایہہ اک تے تیار ہو گیا، بالکل کوفتہ لگ رہیا، کوفتہ۔ انور مقصود دی اک نظم سی نا کوفتہ، اوہ اوہدے وانگر پیا لگدا وے۔ تے کوفتہ لگ رہیا بالکل۔ تے اسیں ہن سارے بنانے آں، بڑا محنت دا کم اے۔ تے فیر بنا کے، فیر ٹرے وچ سجا کے تے تہانوں فیر اسیں دکھا داں گے فائنل ایہدی لک۔